غفار حکم فرمائے کیونکہ دیکھو نا ڈرائیور کو ڈر لگتا ہے اسٹیئرنگ کو نہا دے ہاتھ جو نا سبحان اللہ جی وہ گڈی تے سوار ہوگا نا جی ڈرائیور کو ڈر لگتا ہے کہ نہیں ٹھوک نہ کھڑا لے اسا تے بھائیڑ دے ہتے یہ ساڈے سارے میک سنا گرا ساری نہا دے ہتے انہیں ایک فرمائش کی تے کیتی بو وڈی بھی ماں دی شان سنا سبحان جندی اماں پاک بطول جڑے پیار دے سجدے میں سونا تیری یادیں دالانا دولے شبیر بہتر یارو تن دے کے نہیں کی بیت قبول سیدان دا لجپال گھرانا سیدان دا سونے دیا ناتا پڑھ دو میں نہ لے گیا بندو سایہ سے تو تھوڑی کلمہ دے اندر رکھتے بزرگی کہ دعا کے لیے اس ربائی دلال ربائی بڑی بڑی احسان عظیم کاری دے قرآن روزانہ سنو دے ذکر سبحانہ سن دے ہے روز عدل تو دلی سیدان دل جبال گھرانا سن دے بچتن دے آمر کھوٹ کھٹنے پنج وقت ازانا سن دے سیدان دا دوبارہ پڑھنی چاہیے چاچا میر دا سبحان اللہ بڑی مہربانی حج آگے سبحان اللہ احسان عظیم سکاری دے قرآن روزانہ سن دے احسان عظیم اسکاری دے قرآن روزانہ سن دے گے آباد ایمان دی دولت ہے تو ذکر سبحانہ سن دے اے روز عزل تو بلی سیدان دل جبال گھرانا سن دے گھوٹ کٹھنے پنج وقت ازانا سن دے سیدان دا لجپال گھرانا سیدان دا سونا شیر کر دن جینا ملک گیا یہ جو کر دن جینا حسن حسین دی ماں زغرا حسن حسین دی ماں زغرا حسن حسین دی ماں زغرا قدرت دا انمول خزانہ سیدان دا لجپال گھرانا سیدان دا ہر شان دی زین یہ مکان ہے نا جس سیاڑے بندے بیٹھے اس دا مستری ایرا اگر سیدھا رکھتے تو تائیں بنیاد چنگی تھی تائیں مکان اپنی منزل دے پہنچا اگر ایرا ڈگا ہو گیا کدھے بھی کوٹھا نہیں کھڑ سکتا لیکن دیکھو نا لجپال حسین دے رگج خون کہنا سبحان اللہ 72 تن دے چھوڑے اوف نہیں کی تھی باقی یزید دی آنکھ کھچ آنکھ پا گیا کہ جو کچھ ہو سکتا ہی ہو انشاءاللہ اور راضی ہو ہر شان دی زین اے حسین جو
شان حسین نو سن مارے ایمان آقا وقت جو ہے ایمان حسین نو سن مارے ہر مسجد میرا یارو رو پئیے قبلہ تے اذان حسین نو سن مارے جنہ ظلم شدید میں عام کی تے قرآن حسین نو سن مارے سیدان دا لجپال گرانا سیدان دا شیر بلال بھائی بہت بڑا شیر بے ملغا سے اے مل لگ گئے بے ملغا سے مل لگ گئے پنجتن پاک دے پھول لگ گئے سالو پنجتن پاک دے پھول لگ گئے جنت دا لکھ دے دل پروانہ سیدان دا لجپال گرانا چڑھنے سے قرآن سنایا سید چڑھنے سے قرآن سنایا کتاب آڑ نبایا شبیر شرانہ سیدان دا لجپال گرانا سلامت رہو نعرہ تکبیر ماشاءاللہ ستار بھائی تا زور لے گنو اپنا زور لے گنو ہچا کے نعرہ تکبیر ماشاءاللہ نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری آدھی شان دے وچ انشاءاللہ ایک شیر پڑھنا ہے اور کوئی کامل ولید ہے پتہ نہیں نہ کتنا سنا ہے بھائی غفار سے ظاہر ہے ساؤنڈ آپریٹر جو ہر جاتے میں آواز کا ہوتا لیکن کلام بڑا سونا لایا نظم ہے انشاءاللہ میں چیک کرنے لگا سکی میں پسند کریں دیو انہاں دی زندہ اللہ سلامت انہاں دی فوت میں اللہ سید پاک چادر کامل بخشے ماں تے پیو نو جامنا نہیں جنتی ہم تے جہنم ہی اگر بے ادبی کرے سے گستاخی کرے سے تو جہنم نہ نمازاں نہ روزے نہ حج نہ زکات کوئی مال کم نہیں ہوگا خدا دی قسم اگر تیری میری نماز وچ فرق ہے روزے حج زکات فرق ہے پیو ماں راضی ہے بیڑے پارے خوشیاں دا آوازاں پیوے ساری عمر نوازا پیوے ماں دے قدمے جنت ہے پر جنت دا دروازہ پیوے ماں دے قدمہ تلے جنت ہے لیکن جنت دا دروازہ سارا پیوے اس واسطے خطب احترام کیا کرو بڑا سونا کلام ہے ماں دا بڑا مقام ہے بھائی بلال صاحب قربان جاواں ماں دا مقام ہی کمال اللہ تعالیٰ نے بڑھایا سردیاں دی رات ہوے نا جی بچہ موترے چا چھوٹا بچہ ہوندے پیشاب نکل ویندے قربان جاواں اس ہستی تو چیخ سن دیے قربان جاواں آپ سنی چاہتے سامنے دے تے بچڑے نو سوکی چاہتے سنائی حال تو تے میں قدر نہ کروں تو بات ساری اپنی قسمت بڑا سونا کلام مائے
عید مبارک سی جس دن